السلام نارے نمرود تو جس وقت نجات عطا کی تھی اللہ تعالیٰ نے، آپ نے پھر سفر شروع کیتا ملک شام دا۔ حضرت ابراہیم علیہ السلام شہر بابل دے وچوں نکل کے ملک شام والی سائیڈ تے چلے، ہجرت کر دینے پہ اللہ دی رضا دی خاطر۔ جناب ابراہیم علیہ السلام جاندے نے پہ تے رستے دے اندر ایک مقام آیا جدا نام ہے خزائن۔ اس مقام خزائن دے اتے جا کے آپ نے ویکھیا کہ بڑے حسین و جمیل نوجوان، بڑے خوبصورت بچے، سونے سونے لباس پا کے، شاہی تاج سر دے اتے سجا کے اور طرح طرح دے زیورات اپنے جسم دے اتے سجا کے بڑے بن ٹھنڈ کے کھلوتے نے۔ حضرت ابراہیم علیہ السلام آپ نے لوگاں کو پوچھیا کہ ایک ہی ماجرا ہے۔ لوگ کہن لگے کہ ایتھے ایک بادشاہ رہندا ہے، انہیں اپنی بیٹی دی شادی کرنی ہے تے او دی شادی واسطے لڑکے دی تلاش ہے۔ اے جننے نوجوان کھلوتے نے بڑے بڑے سونے لباس پا کے، شاہی تاج سجا کے، زیور پا کے، بڑا بڑا مہنگا لباس پا کے کھڑے نے، یہ سارے بادشاہاں تے وزیراں دے پتر نے۔ آج 3 دن گزر گئے نے، لیکن اس بادشاہ دی بیٹی، اس شہزادی نو جدی شادی کرنی ہے کوئی منڈا پسند نہیں ہوندا پیا۔ حضرت ابراہیم علیہ السلام آپ دے کپڑے جڑے سن او جگہ جگہ تے پیوند لگے ہوئے سن، سفر کردے آپ آندے سن پہ، کٹا بھی آپ دے اتے پیا سی، بال بھی آپ دے بکھرے ہوئے سن۔ حضرات گرامی بڑے بری حالت دے اندر جناب ابراہیم علیہ السلام چونکہ آپ سفر کردے لگے ہوندے سن، آپ نے جس وقت دیکھیا نا اونا نوجوانہ دے لائن دے اندر اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام بھی کھڑے ہو گئے۔ اونا دی قطار دے اندر جناب ابراہیم علیہ السلام آپ بھی کھڑے ہو گئے۔ حضرات کتھے جناب شاہی لباس پا کے آن والے نوجوان، کتھے مہنگے مہنگے زیور سجا کے آن والے نوجوان، کتھے جناب سیراں دے اتے بادشاہاں تے وزیراں دے تاج لے کے آن والے نوجوان، تے کتھے اے بندہ جیڑا سفر کر کے آیا ہے، کٹا بھی اتے پیا ہے، سفر دے اثار بھی ہے نے۔ حضرات گرامی کپڑیاں دے اتے بھی پیوند لگے ہوئے نے۔ آپ لائن دے اندر کھڑے ہو گئے۔ عصر دی نماز تو بعد دا ویلا آیا، جس وقت اس بادشاہ دی شہزادی دی سواری آئی، سارے لائن دے اندر کھڑے نے۔ بادشاہ دی سواری جیڑی ہے وہ اپنے ہاتھ دے اندر انہیں جناب ایک مالا پکڑی ہوئی ہے کہ جیڑا بندہ پسند آیا وہ مالا انہیں او دے گلے دے وچ پانی ہے۔ جیڑا نوجوان پسند آیا اس شہزادی نو وہ مالا او دے گلے دے وچ پا چھڑے گی، پتہ لگ جائے گا کہ اے نوجوان شہزادی نو پسند آ گیا ہے۔ حضرات گرامی بادشاہ دی بیٹی سواری دے اتے آئی ہے جناب، ہاتھ دے اندر مالا پھڑی ہوئی ہے۔ آج تیسرا دن ہے انہوں آمدی نو، لیکن کوئی بندہ پسند نہیں آمدا پیا۔ پہلے نو ویکھیا، دوسرے نو ویکھیا، تیسرے نو ویکھیا، چوتھے نو ویکھیا، او جننے نوجوان کھڑے سن سارے دے کولو گزرتی جا رہی ہے، گزرتی جا رہی ہے۔ جیڑے میرے والی آئی نا جناب ابراہیم علیہ السلام دی، انہیں اپنے ہاتھ دی مالا اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم دے گلے دے وچ پا چھڈی۔ جیڑی مالا لے کے آئی سی منڈا پسند کرن واسطے، او مالا انہیں جناب ابراہیم دے گلے دے وچ پا چھڈی۔ بادشاہ بڑا حیران ہویا، کہن لگا پتر ایڈے ایڈے وزیراں دے پتر کھلوتے نے، ایڈے ایڈے بادشاہاں دے پتر کھلوتے نے، بڑے بڑے مہنگے کپڑے پا کے کھلوتے نے، سیراں تے تاج سجا کے کھلوتے نے، زیورات لے کے کھلوتے نے، انہاں دے وچوں تینوں پسند کوئی نہیں آیا؟ اے پاٹیاں کپڑیاں والا جدے اتے گرد بھی پئی ہوئی ہے، سفر دے اثار بھی ہے نے، انہیں وال بھی اپنے کوئی نہیں بنائے ہوئے، اے تینوں کیویں پسند آ گیا؟ تو جناب والا اس بادشاہ دی بیٹی نے ایک ہی جواب دیتا، اس آکھیا ابا جیڑا نور مینوں اے دی پیشانی چ نظر آیا ہے، او نور مینوں کسے اور دی پیشانی چ نظر ہی کوئی نہیں آیا۔
جیڑا نور مینوں اے دے متھے چ نظر آیا ہے او نور مینوں کسے ہور دے متھے چ نظر نہیں سی آیا. اونوں نہیں سی پتا کہ سارا مسئلہ ہی اس نور دا ہے. اونوں نہیں سی پتا کہ زمین بنی تے اس نور دے صدقے دے نال. اونوں نہیں سی بنا اے آسمان بنے تے اس نور دے صدقے دے نال. اونوں نہیں سی پتا اے اللہ تعالیٰ نے درخت پیدا کیتے تے اس نور دے صدقے دے نال. اونوں نہیں سی پتا کہ اللہ نے پہاڑ پیدا کیتے تے اس نور دے صدقے دے نال. اونوں نہیں سی پتا کہ اللہ نے انسان پیدا کیتے تے اس نور دے صدقے دے نال. اللہ تعالیٰ نے ساری کائنات تخلیق فرمائی اس نور دے صدقے دے نال. اللہ نے فرشتے پیدا کیتے اس نور دے صدقے دے نال. اللہ نے نبیاں نو نبوت عطا کیتی اس نور دے صدقے دے نال. اللہ نے رسالت عطا کیتی اس نور دے صدقے دے نال. اللہ نے ولیاں نو ولایت عطا کیتی اس نور دے صدقے دے نال. اللہ نے غوثاں نو غوثیت عطا کیتی اس نور دے صدقے دے نال. اللہ نے کتباں نو کتبیت عطا کیتی اس نور دے صدقے دے نال. اللہ نے دن بنائے اس نور دے صدقے دے نال. اللہ نے راتاں بنائیاں اس نور دے صدقے دے نال. اللہ تعالیٰ نے کائنات دی ہر شے اگر تخلیق فرمائی ہے تے نور محمدی دا صدقہ ہی تخلیق فرمائی ہے. کائنات دی ہر شے اللہ نے اس نور دی برکت نال بنائی. جیڑا نور اونوں ابراہیم دے متھے وچ نظر آیا ہے. اس واسطے اسی آنے کہ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا. نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا. نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا. کملی والا آ گیا بھئی تھاں تھاں سویرا ہو گیا. کملی والا آ گیا تھاں تھاں سویرا. مل کے پڑھ لو کملی والا آ گیا تھاں تھاں. نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا. کملی والا آ گیا تھاں تھاں سویرا. جناب ابراہیم علیہ السلام آپ دی پیشانی دے اندر نور نظر آیا. اس بادشاہ دی شہزادی نو تے پھر اس بادشاہ دی شہزادی دے نال نکاح ہویا اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دا. جناب ابراہیم علیہ السلام دی شادی ہوئی, نکاح ہویا اس شہزادی دے نال جدا نام نامی اسم گرامی جناب حضرت اما سائرہ پاک سلام اللہ تعالی علیہا بادشاہ دی بیٹی ہے جناب حضرت سارہ پاک سلام اللہ تعالی علیہا. آپ دی شادی ہوئی لے کے جس وقت اپنے نال چلے جس وقت اس بادشاہ نے بڑے بڑے خزانے بڑے بڑے قیمتی تحفے اپنی دھی نو دتے کہ پتر ایک مسافر دے نال تو شادی کیتی ہے, اگوں آن والی زندگی دے اندر ضرورت پوے گی, اے لے جا اے تحفے لے جا اے خزانے لے جا اے سونا تے چاندی تے ہیرے تے جواہرات لے جا. تے جناب سارا پاک نے ایک ہی جواب دیتا, اس آکھے ابا جیڑا خزانہ رب نے مینوں عطا کر چھڑیا نا اے دے تو ود کے مینوں ہور کسے خزانے دی لوڑ ہی کوئی نہیں. جیڑا نور
اللہ نے مینوں عطا کیتا جہدے نال میری شادی ہوئی ہے، لیکن جناب سارا نو یہ نہیں سی پتا کہ اس نور دی ماں بننا تیرے مقدراں چ نہیں ہے، اس نور دی ماں بننا تیرے مقدراں چ نہیں، جس نور دی ماں بنن واسطے تو ابراہیم علیہ السلام نال شادی کیتی ہے، کیونکہ اے نور تے او وے جدے صدقے اللہ نے ابراہیم نو نارے نمرود تو نجات عطا فرمائی ہے۔ اے نور تے او وے جدے صدقے اللہ نے ابراہیم نو نارے نمرود تو نجات عطا فرمائی ہے۔ اے نور تے او وے جدے صدقے اللہ نے اسماعیل نو جناب والا اس چھری تو بچایا ہے۔ اے نور تے او وے جدے صدقے اللہ نے حضرت آدم علیہ السلام دی توبہ نو قبول فرمایا ہے، اور جناب آدم نے اپنے انگوٹھیاں دے اندر نور محمدی نو پایا ہے اور پھر چوم کے اکھاں دے تے لایا ہے۔ اس واسطے سنیاں نے اپنے باپ حضرت آدم دی سنت نو اپنایا ہے۔ اسی قیامت تک انگوٹھے چوم کے لوکاں نو دساں گے اوے اسی اپنے ابے آدم دی سنت دے اوتے عمل کرنے آ، کیونکہ انہاں نو انگوٹھیاں دے اندر میرے نبی دا نور نظر آیا، انہاں چوم کے اکھاں تے لایا، اسی انہاں دی سنت نو زندہ کرنے آ۔ او نور محمدی دا جیڑا ادب کرن والا ہوندا ہے، اللہ نو او بندہ بڑا ہی چنگا لگدا ہے، کیونکہ تعظیم جس نے کی میرے آقا کے نام کی، تعظیم جس نے کی میرے آقا کے نام کی، اللہ نے آتش دوزخ اس پر حرام کی۔ تعظیم جس نے کی میرے آقا کے نام کی، اللہ نے آتش دوزخ اس پر حرام کی۔ کیوں؟ حضرت جناب کلیم اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام کوہ طور تے گئے اللہ تعالیٰ دے نال ہم کلام ہون واسطے۔ رب کائنات نے فرمایا موسیٰ گلاں بعد وچ کران گے، پہلے جا تیرے علاقے دے اندر ایک میرا بندہ فوت ہو گیا ہے، لوگاں نے انہوں چک کے روڑی دے اٹھے سٹ دیتا ہے، جا کے انہوں نوا غسل و کفن دا بندوبست کر، تیاری کر کے انہوں دفنا تے پھر میرے کو لامی۔ جناب کلیم اللہ گئے، جا کے ویکھیا کہ ایک بندہ فوت ہویا روڑی دے اتے پیا ہے، گندگی دے ٹھیر دے اتے لوگاں نے سٹ دیتا ہے۔ لوگاں نو کہن لگے لوگو اس بندے نو تسا گندگی دے ٹھیر دے اتے کیوں سٹ دیتا ہے؟ انہاں کہا جی یہ بڑا گنہگار ہے، اے بڑا سیاکار ہے، اے بڑا بد کردار ہے، اے دے عمل ایویں دے نہیں کہ اینو عزت دیتی جائے، اے دے عمل اس طرح دے نہیں کہ اینو جناب والا غسل و کفن دیتا جائے، لہذا اسا اینو اٹھا کے روڑی دے اتے سٹ دیتا ہے۔ اے بڑا گنہگار ہے، اے بڑا سیاکار ہے، اے بڑا بد کردار ہے، اے بڑا بد عمل ہے۔ جناب کلیم اللہ بولے، آپ نے فرمایا لوگو تسی آندے ہو بڑا بد عمل ہے، بڑا بد کردار ہے، اے بڑا جناب والا گنہگار ہے، لیکن رب آندا ہے اے میرا یار ہے، خدا آندا ہے اے میرا یار ہے۔ اے دی کی وجہ ہے انہاں کیا جی اے سانو نہیں پتا۔ جناب کلیم اللہ نے اٹھایا، اللہ دے حکم دی تعمیل کر دیا ہویا، انہوں غسل و کفن دیتا، جناب والا انہوں تعظیم دے نال دفنایا، دفنا کے واپس گئے کوہ طور دے اتے، رب دی بارگاہ دے اندر عرض کی تھی اے رب کائنات لوگ آندے سن بڑا گنہگار ہے، اے بڑا بد کردار ہے، اے بڑا بد عمل ہے، اے بڑا سیاکار ہے، اے بڑا بد کردار ہے، لیکن تو آنا میرا یار ہے، تینوں اے دی کیڑی ادا پسند آ گئی؟ خالق کائنات نے فرمایا کلیم اللہ تو نہیں جاندا، تیرے اتے نازل ہون والی کتاب جدو اے پڑھدا سی میں ماننا وا گنہگار ہے، میں ماننا وا بد کردار ہے، میں ماننا وا بد عمل ہے، لیکن جدو اے کتاب پڑھدا سی اس کتاب دے اندر میرے نبی حضرت محمد مصطفیٰ دا جڑے ویلے نام ہوندا سی اے چوم کے اکھاں تے لاندا سی، میں دی اس ادا دی وجہ تو مغفرت فرما چھڈی ہے۔ تعظیم جس نے کی میرے آقا کے نام کی، اللہ نے آتش دوزخ اس پر حرام کی۔
بندہ کلیم اللہ دا امتی ہووے بھی گنہگار، ہووے بھی سیاکار، ہووے بھی بد کردار، لیکن میرے نبی دے نانو چوم کے اکھاں تے لائے رب او دے گناہ معاف کر کے جنت دے چھڑدا ہے۔ تے جے مصطفیٰ دا امتی انگوٹھے چوم کے اکھاں تے لائے گا تے اللہ کنیاں برکتاں عطا فرماندا ہوئے گا، پھر رب کنیاں شانہ عطا فرمائے گا۔ تعظیم جس نے کی آقا کے نام کی، تعظیم جس نے کی آقا کے نام کی، اللہ نے آتش دوزخ حرام کی، اللہ نے آتش دوزخ حرام کی۔ جن نے میرے نبی دے نام دی تعظیم کی تو جناب ابراہیم علیہ السلام آپ حضرت سارا پاک نو لے کے وہ تو چلے نکاح تو بعد جڑے تحفے باپ نے دیتے سن، مہنگے مہنگے زیورات، مہنگے مہنگے گفٹ، مہنگے مہنگے کپڑے، وہ ساریاں چیزاں اللہ دے پاک نبی حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے رستے دے اندر صدقہ فرما دیتی ہیں۔ جناب ابراہیم علیہ السلام ہر چیز اللہ دے رستے دے اندر قربان کر دیتی، سفر کردیاں جس وقت آپ ملک شام دے اندر پہنچے، حضرات گرامی اوتھے ایک بڑا ظالم قسم دا انسان رہندا سی تے بڑا جابر سی، لوگ او دے تو بڑا ڈر دے سن۔ کشتی دے اندر سوار ہو کے جناب ابراہیم علیہ السلام جس وقت پہنچے نا تے لوگاں نے دسیا کہ ایتھے جڑا او ظالم قسم دا انسان ہے او مسافراں نو پھڑ لیندا ہے، اگر کوئی عورت نال خوبصورت ہووے انہوں اپنے نال رات گزارن واسطے مجبور کردا ہے۔ آپ نے جس وقت سنیا نا تو رب دی بارگاہ دے اندر عرض کیتی کہ اے رب العالمین تو جاننا ہے کہ میں تیری وحدانیت دا پچکار کرن واسطے، وحدانیت دا اعلان کرن واسطے، پرچار کرن واسطے میں سفر کر کے آیا ہاں، لہذا میری اور میری گھر والی دی عزت رکھنا ہن تیرا کام ہے۔ مالک کائنات دی آواز آئی، ابراہیم پریشان نہ ہو، اگر اسی 13 سال غار دے اندر تیری حفاظت کر سکنے ہاں، اگر اسی نمرود دے دربار دے اندر تیری عزت رکھ سکنے ہاں، اگر اسی اس جلائی ہوئی اگ تو تینوں بچا سکنے ہاں، پھر اس ظالم انسان دی وحشت تو بھی اسی تینوں بچا سکنے ہاں۔ اے ابراہیم پریشان نہ ہو۔ جناب ابراہیم علیہ السلام جس وقت پہنچے انہیں آپ کو سوالات کیتے، آپ نے جوابات دیتے۔ جناب حضرت سارا پاک سلام اللہ تعالی علیہ آپ نے علیحدہ کمرے دے اندر رکھیا، حضرت ابراہیم علیہ السلام آپ نے علیحدہ کمرے دے اندر رکھیا۔ رات دا ویلا جس وقت ہویا غلط ارادے دے نال جناب حضرت سارا سلام اللہ تعالی علیہ آپ دے قریب جان دی کوشش کیتی، اللہ تعالیٰ نے اس زمین نو حکم دیتا کہ اے زمین اے میرے ابراہیم دی زوجہ اور نبیاں دی ماں دے قریب غلط ارادے نال جاندہ پیا، لہذا ایک ایدہ قدم بھی اگے نہیں ودنا چاہیے دا۔ زمین نے انہوں پکڑ لیا، زمین دے اندر جاندہ پیا، پھر ہاتھ بن کے آندہ اے اللہ دی نیک بندی اپنے رب اگے دعا کرو، میں اپنی نیت بدلنا ماں، میں تو انہوں کچھ نہیں آکھاں گا۔ جناب سارا پاک نے دعا کی تھی تے زمین نے چھڑ دیتا۔ ایک واری دوسری واری پھر انہیں ارادہ کیتا
تیسری وری پھر انہیں ارادہ کیتا جنی وری ارادہ کردا ہے اونی وری زمین پھڑ لیندی ہے جدو 3 وری بچ گیا نا پھر ہاتھ بن کے جناب سارا پاک دے اگے بہ گیا تے بہ کے کہن لگا اے اللہ دی نیک بندی میں تیری پاک دامنی نو سمجھ گیا ماں میں تیری پاک دامنی نو جان گیا ماں ہن میں غلط ارادے نال تیرے قریب نہیں آواں گا بلکہ میں تہاڈا خادم تے تہاڈا نوکر بن کے اپنی زندگی گزاراں گا حضرات گرامی میرا وجدان کہندا ہے کہ اس ظالم نو نہیں سی پتا کہ جس عورت دے قریب تو جانا ہے پیا اے عورت کوئی عام عورت نہیں بلکہ ایک اللہ دے پاک پیغمبر حضرت خلیل اللہ دی زوجہ محترمہ ہے اور اے عورت کوئی عام عورت نہیں اے عورت اوے جدے وچوں اللہ دے پاک پیغمبر جناب حضرت اسحاق علیہ السلام تشریف لے کے آن گے جدے وچوں جناب حضرت یعقوب علیہ السلام تشریف لے کے آن گے جدے وچوں جناب حضرت یوسف علیہ السلام تشریف لے کے آن گے اے عورت او عورت ہے جدے جسم دے وچوں اللہ تعالی نے 40,000 نبی پیدا فرما رہے حضرت سارا پاک آپ دے جسم اطہر دے وچوں جناب اسحاق پیدا ہوئے حضرت ابراہیم دے وچوں حضرت اسحاق پیدا ہوئے اللہ تعالیٰ نے پھر 40,000 نبی پیدا فرمائے 40,000 نبی پیدا فرمائے ایسے واسطے آپ نو جد الانبیاء کیا جاندہ ہے کیا کیا جاندہ ہے جد الانبیاء تمام نبیاں دے جد امجد جناب حضرت ابراہیم علیہ السلام حضرات گرامی یہ یاد رکھو حضرت سارا پاک دے وچوں جناب حضرت اسحاق علیہ السلام پیدا ہوئے اور جیڑی شادی جناب خلیل اللہ نے حضرت حاجرہ دے نال کیتی اونا دے وچوں حضرت اسماعیل علیہ السلام پیدا ہوئے ادھروں اسحاق دے وچوں یعقوب آئے یعقوب دے وچوں یوسف آئے ادھروں جناب اسماعیل علیہ السلام دے وچوں اللہ نے ایک ہی نبی پیدا فرمایا ہے جیڑا میرا تے تیرا خاتم النبیین دا تاج پا کے آن والا نبی ہے اللہ نے ایک ہی نبی پیدا فرمایا ہے تے سارے نبیاں دا سردار پیدا فرمایا ہے سارے نبیاں تو اعلیٰ پیدا فرمایا ہے سارے نبیاں تو افضل پیدا فرمایا ہے سارے نبیاں تو بلند مرتبہ عطا فرمایا ہے تے رب نے قرآن دے اندر بھی فرمایا تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات فرمایا اسا نبی بھی پیدا کیتے اسا رسول بھی پیدا کیتے کسے نو درجے اعلیٰ دیتے کسے نو درجے چھوٹے دیتے فرمایا انہاں سارے دے وچوں جنوں اعلیٰ مقام عطا فرمایا ہے او آمینہ دا لال مدینے دا تاجدار بن کے آیا ہے جنہوں سب تو اعلیٰ مقام عطا فرمایا ہے وہ آمینہ دا لال ہے مدینے دا تاجدار ہے وہ دکھیاں دا سہارا بن کے آیا وہ پریشان لوگاں دی مدد کرن والا بن کے آیا تو میرے اعلیٰ حضرت نے فرمایا سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دھولا ہمارا نبی کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی معجزے انبیاء کو خدا نے دیے معجزہ بن کر آیا ہمارا نبی جن کے قدموں کا دومن ہے آب حیات ہے وہ جانے مسیحا ہمارا نبی جن کے قدموں کا دومن ہے آب حیات جن کے قدموں کا دومن ہے آب حیات تو میرے اعلیٰ حضرت نے فرمایا وہ جن کے قدموں کے دومن سے جنت کا رنگ و روغن بنا میرے نبی دے قدماں دے تومن دے نال جیڑا پانی لگا حضور دے قدم توتے گئے او دے نال اللہ تعالیٰ نے جنت دا رنگ و روغن سجایا جنت نو سجایا ہے اے جنت تجھ میں حور و قصور رہتے ہیں میں نے مانا کہ ضرور رہتے ہیں پر آج ذرا طواف کر میرا میرے دل میں حضور رہتے ہیں
اے جنت تجھ میں حور و قصور رہتے ہیں، میں نے مانا کہ ضرور رہتے ہیں، پر آ ذرا طواف کر میرے دل میں حضور رہتے ہیں، کیونکہ ہر ایمان والے دا دل جیڑا ہے وہ اللہ دا بھی گھر ہے، مصطفیٰ دا بھی گھر ہے، جیڑا مصطفیٰ دے نال پکی سچی محبت کرن والا ہے، ہر ایمان والے دے گھر دے اندر میرے نبی پاک دی روح مبارک موجود ہوندی ہے۔ اس واسطے میرے آقا نے فرمایا صحابہ جدو کرو ٹر جاؤ واپس آؤ دروازہ کھولو پھر سلام لیا کرو، یا رسول اللہ گھر تے بندہ ہی کوئی نہیں سلام کی دے نال لینی ہے۔ میرے آقا فرمایا اے یاد رکھو ہر ایمان والے دے گھر دے اندر محمد دی روح موجود ہوندی ہے، ہر ایمان والے دے گھر دے اندر۔ اس واسطے اسی آنے آ کہ تیری سیرت تیری صورت زمانے سے نرالی ہے، تیری سیرت تیری صورت زمانے سے نرالی ہے، مل کے پڑھ لو تیری سیرت تیری صورت زمانے سے، تیری سیرت تیری صورت زمانے سے نرالی ہے، تیری ہر ایک ادا پیارے ادائے بے مثالی ہے، تیری ہر ایک ادا پیارے ادائے بے مثالی ہے۔ ابراہیم علیہ السلام حضرات گرامی اس بادشاہ نے اس ظالم نے جس وقت آپ دی پاک دامنی نو دیکھیا دو روایتاں مل دیاں نے۔ ایک روایت اے ہے کہ او دے کول ایک لڑکی سی جنوں اونے اغوا کر کے لے آندا سی، او بھی بادشاہ دی بیٹی سی جنوں نے اغوا کر کے لے آندا سی۔ حضرت ابراہیم علیہ السلام دے نال اس بادشاہ دی بیٹی نو نکرانی بنا کے انہیں ٹوریا، اور دوسری روایت دے اندر آندا ہے کہ او اغوا کر کے نہیں سی آندی بلکہ اس بادشاہ دی اپنی ذاتی بیٹی سی۔ جدو جناب حضرت ابراہیم اور حضرت سارہ سلام اللہ تعالی علیہ آپ دی پاکی نو نے ویکھیا تے اپنی اس بیٹی نو حضرت ابراہیم اور جناب سارہ دے نال باعوض نکرانی دے ٹوریا کہ تسی ایڈے پاک لوگو لہذا میری بیٹی تہاڈی نکرانی بن کے رہے گی تے اے بھی میرے واسطے باعث شرف ہوئے گا، اس واسطے انہیں ٹوریا۔ تے اس بیٹی دا نام کی ہے جناب حضرت حاجرہ پاک سلام اللہ تعالی علیہ۔ حضرت حاجرہ پاک آپ دے نال جس وقت آئیاں جناب ابراہیم علیہ السلام آپ نے ڈیرہ لگایا ملک شام دے اندر، مصر دے اندر آپ نے ڈیرہ لگایا۔ جس وقت آپ اتھے رہ زندگی دا کافی عرصہ گزر گیا، اے پتر جڑے ہوندے نے نا اے سارے انہوں ہی بڑے سونے لگ دے نے تے بڑے چنگے لگ دے نے، اے نا فرمان بھی ہون نا تے ماں پیو پھر بھی نہیں آندا کہ میرا پتر نا فرمان ہے، ماں پیو پھر بھی انہاں واسطے بد دعا کوئی نہیں کردا، سارے انہوں ہی اے میوہ جڑا ہے بڑا چنگا لگدا ہے۔ میاں صاحب نے بھی فرمایا سی نا کہ اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے، اے میوہ نبیاں بھی منگیا ہے کر کر عذر بہانے، اور اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر حضرت ابراہیم علیہ السلام ایک دن دعا کر دینے پہ ربی حبلی من الصالحین، اے اللہ منو نیک اولاد عطا فرما، ربی حبلی من الصالحین، اے اللہ منو نیک اولاد عطا فرما، اے اللہ منو نیک اولاد عطا فرما۔ آپ دعا کر دینے پہ نالے رون دینے پہ جناب حضرت سارہ پاک نے جڑے ویلے ویکھیا نا کہ اللہ دے پاک نبی دعا کر دے نے نالے رون دے نے تے آندے نے یا اللہ منو نیک بیٹا عطا فرما۔ آپ نے فرمایا ابراہیم ہو سکدا ہے میرے جسم دے وچوں تانوں اولاد نہ ملے، لہذا میں اجازت دینی کہ تسی حضرت حاجرہ دے نال نکاح فرما لو، میں اجازت دینی ہاں کہ تسی جناب حضرت حاجرہ پاک دے نال
نکاح فرما لو۔ اللہ دے پاک پیغمبر جناب حضرت ابراہیم علیہ السلام آپ نے حضرت حاجرہ دے نال نکاح فرمایا۔ حضرات گرامی رب کائنات نے حضرت حاجرہ پاک دے جسم اطہر دے وچوں ایک بیٹا عطا فرمایا جدا نام حضرت اسماعیل علیہ السلام اے درجڑے ویلے بیٹا اللہ نے حاجرہ دے وچوں عطا فرما دیتا۔ اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے دے نال بڑا پیار کر دینے پے، اے جناب بڑی محبت فرمان دینے پے۔ حضرت اسماعیل علیہ السلام آپ دی پیشانی دے تو بوسا لین دینے پے۔ ادھر جناب حضرت سارا نے ویکھیا کہ حضرت ابراہیم زیادہ ٹائم جڑا ہے او حاجرہ دے نال گزارن لگ پے نے، اے مینوں ٹائم تھوڑا دین دینے پے۔ جناب حضرت سارا پاک نے فرمایا اے ابراہیم میں حکم دینی ہاں کہ اپنی اس بیوی نو اور اپنے اس چھوٹے جے نو مولود بچے نو کسے جنگل و بیابان دے اندر چھوڑ کے آ جاؤ، اے میریاں اکھاں تو دور کر دے وہ۔ حضرت ابراہیم علیہ السلام آپ نے آسمان وال ویکھیا، رب دی بارگاہ دے اندر عرض کیتی ہے رب کائنات ایک انج دا امتحان ہے، پہلو اولاد نہیں سی ہوندی پئی، ہن اگر پتر عطا فرمایا ہے تے ہن آنا ہے پیا کہ اس پتر نو اپنے تو دور کر دیتا جائے۔ رب کائنات نے فرمایا اے میرے خلیل جی میں سارا آندی ہے اس طریقے دے نال کیتا جائے، کیونکہ اپنے کولوں نہیں آندی پئی، اے بھی تیرے خدا دا حکم ہے۔ فرمایا یہ اپنے کولوں نہیں آندی، یہ بھی تیرے خدا دا حکم ہے۔ اللہ تعالیٰ دے حکم دی تعمیل کر دیا ہویا جناب ابراہیم علیہ السلام آپ نے اپنی بیوی نو اور اپنے بچے نو لیا سواری دے اتے سوار کیتا۔ جس جگہ دے اتے اج مکہ المکرمہ شہر آباد ہے اس جگہ دے اتے جا کے اتاریا، پہاڑی پہاڑ نے، جنگل و بیابان دا علاقہ، ایک پرندہ بھی اتے اڑدا ہویا نظر نہیں آندا۔ زندگی گزارنا بہت مشکل ہے اس جگہ دے اتے۔ حضرات گرامی اس تپدے ہوئے ریگستان دے اندر، اس تپدے ہوئے پتھریلی علاقے دے اندر، پہاڑاں دے اندر جناب حاجرہ پاک نو اتاریا، اپنے چھوٹے جے بچے نو اتاریا، گل بھی کوئی نہیں کیتی تے چپ کر کے پیچھے ٹر پے، کوئی گل نہیں کیتی، چپ کر کے واپس ٹر پے۔ جناب حاجرہ پاک فرماندیاں نے اے میرے سر دے تاج اس جنگل و بیابان دے اندر سانو کدے آسرے تے چھڈ کے چلے ہو؟ حضرت ابراہیم خاموش، پھر فرمایا اے میرے سر دے تاج اس جنگل و بیابان دے اندر سانو کدے آسرے تے چھڈ کے چلے ہو؟ حضرت ابراہیم خاموش، پھر فرمایا اے ابراہیم سانو اس جنگل و بیابان دے اندر ماں پترانو کدے آسرے تے چھڈ کے چلے ہو؟ حضرت ابراہیم زبان نال نہیں بولے بلکہ انگلی دا اشارہ کر کے فرمایا رب دے آسرے تے چھڈ کے چلے آواں۔ انگلی دا اشارہ کر کے فرمایا اس خدا دے آسرے تے چھڈ کے چلے آواں۔ جدو اینی گل کیتی نا تے جناب حاجرہ مسکرائیاں اور مسکرا کے فرمایا جے رب دے آسرے تے چھڈ کے چلے ہو تے ٹر جاؤ، مینوں یقین ہے کہ میرا رب کدی سانو ضائع نہیں ہون دے گا۔ میرا اللہ کدی سانو ضائع نہیں ہون دے گا۔ جناب والا حضرت حاجرہ پاک اور جناب اسماعیل علیہ السلام دو میں ماں بیٹا اس جنگل و بیابان دے اندر زندگی گزار دینے پے۔ تھوڑے دنوں دا راشن جناب ختم ہو گیا، پانی ختم ہو گیا، ہر چیز جیڑی ہے ختم ہو گئی۔ حضرت اسماعیل علیہ السلام آپ نے رونا شروع کر دیتا، اے پیاس دی شدت دے نال بیٹا روندا ہے پیا، اے ماں جیڑی ہے تڑپ دیے پئی کہ میں اپنے پتر نو پانی کتھوں لے آ کے پلاواں گی۔ حضرات گرامی جس وقت دیکھیا نہ گیا حضرت حاجرہ پاک سلام اللہ تعالی علیہ اپنے بیٹے نو اتھے جناب لٹا کے پانی دی تلاش دے اندر کدی صفا دے اتے چکر لگاندیاں نے پیاں، اے جناب کدی مروہ دے اتے چکر لگاندیاں نے پیاں، دوڑ کے صفا پہاڑی دے اتے چڑھ جاندیاں نے، اے دوڑ کے مروہ پہاڑی دے اتے چڑھ جاندیاں نے۔ اے دی وجہ کی ہے کہ پتر نو پیاس لگی ہوئی
ہے ماں تڑپ دیے پئی. اے بات یاد رکھو جس وقت بیٹا تڑپ دائے اس وقت ماں جڑی ہے تڑپ جاندی ہے اور جس وقت ماں تڑپ دیے اس وقت کائنات دی ہر شے تڑپ جاندی ہے. حضرات بیٹا تڑپ دائے پیا پیاس دی شدت دے نال ادھر ماں جناب پریشان ہے میں اپنے پتر نو پانی کتوں لے آ کے پلاواں گی. جس وقت بیٹے دی تڑپ جڑی ہے زیادہ محسوس کیتی اے ماں دا کلیجہ باہر آنا شروع ہویا. رب کائنات نے فرمایا اے جبریل جی رب جلیل حکم ہوئے فرمایا دنیا کائنات دے اندر چلا جا میرا اسماعیل پیاس دی شدت دے نال اپنیاں ایڑیاں رگڑدائے پیا. جس جگہ دے اتے میرا نبی اسماعیل اپنے قدم رگڑدائے پیا فرمایا اس جگہ دے اتے جا کے اپنا نورانی پر مار اور انج دا پر مار انج دا چشمہ جاری ہونا چاہیے کہ قیامت آ جائے گی لیکن زمزم دا پانی ختم نہیں ہوئے گا. فرمایا انج دا پر مار دنیا کائنات دے اتے جتھے جناب جا کے ویکھ لو اگر پہلے 10 فٹ تے پانی آندا سی بعد چونا کیا جی 20 فٹ تے چلا گیا. اگر 20 فٹ تے آندا سی انہاں کیا جی 30 فٹ تے چلا گیا. اگر 30 فٹ تے آندا سی انہاں کیا جی یہ پین دے قابل ہی کوئی نہیں رہا. ہن فلٹر لاؤ گے پھر پانی تسی استعمال کر سکتے ہو لیکن قربان جاواں اپنے پاک نبی دے جد امجد دی شان بابرکات تو جیڑا پانی جناب اسماعیل دے قدمہ تو نکلے آئے فرمایا انہوں فلٹر لان دی بھی لوڑ کوئی نہیں اسا انج دا پاک فرما چھڑے آئے جنہیں جنہیں پیندے جاؤ گے بیماریاں ختم ہوندیاں جان گیاں. جویں جویں پیندے جاؤ گے بیماریاں ختم ہوندیاں جان گیاں. حضرات گرامی کیسا پانی ہے کیسا پانی ہے. مسجد دے وچوں پانی لو تے کی حکم ہے بہ کے پیو بہ کے پیندا حکم ہے. جس جگہ تمہیں پانی لے لو مسجد دا پانی ہے فرمایا بہ کے پیو. اگر کھلو کے پیو گے تے بیماری لگن دا خدشہ ہے. فرمایا کسے دربار تو لے لو پانی بہ کے پیو اگر کھلو کے پیو گے تو بیماری لگن دا خدشہ ہے. اپنے گھروں لے لو پانی بہ کے پیو اگر کھلو کے پیو گے تو بیماری لگن دا خدشہ ہے. فرمایا کسے بھی متبرک جگہ تو پانی لے لو اگر کھلو کے پیو گے تو بیماری لگن دا خدشہ ہے. بیماریاں لگ سکدیاں نے لیکن فرمایا جیڑا میرے نبی دے قدماں چو پانی نکلے نا اینو بہ کے نہ پیا جے اینو کھلو کے پیا جے. یا اللہ باقی پانی جتھوں مل لئیے بندہ بیمار ہو جاندہ کھلو کے پیوے تے یا اللہ اینو بیک کھلے ہو کے پین دا حکم کیوں ہے. رب کائنات نے فرمایا اس واسطے او پانی پیو گے بیماری لگ جائے گی. اے پانی پیندے جاؤ گے جتھوں جتھوں لنگدا جائے گا رب شفا عطا فرماندا جائے گا. جتھوں جتھوں گزردا جائے گا اللہ شفاواں عطا فرماندا جائے گا. میں کہ ساڈے کول تے ایک انج دی عجیب قوم وی وسدی ہے جیڑی آندی ہے جناب نا اگر غیر اللہ دے نا تے پکایا جائے تو حرام ہو جاندا ہے. اگر غیر اللہ دے نا تے کھایا جائے تو حرام ہو جاندا ہے. اگر 11ویں دی نیاز ہوے تے او بھی حرام ہو جاندی ہے. اگر 12ویں دا لنگر ہوے تے او بھی حرام ہو جاندا ہے. اگر جناب والا کسے ولی دے دربار تو جا کے کھائیے تے او بھی حرام ہو جاندا ہے. میں کہ کسے ولی دے دربار تو کھائیے او ہتھاں نال پکایا گیا تو آنا حرام ہے. کسے 11ویں دا لنگر کھائیے ہتھاں نال پکایا گیا تو آنا حرام ہے. 12ویں دا لنگر کھائیے ہتھاں نال پکایا گیا تو آنا حرام ہے. کسے نیاز نو کھائیے ہتھاں نال پکایا گیا تو آنا حرام ہے. او جیڑا ہتھاں نال پکایا جائے اونوں حرام آنا ہے پیا تے جیڑا قدماں چوں نکلدا ہے اونوں آب حیات سمجھ کے پینا ہے پیا. جیڑا ہتھاں نال پکایا جائے او حرام ہے تے جیڑا پیراں چوں نکلے آئے اونوں حلال سمجھ کے پینا ہے پیا. نہیں سمجھے کری پھر کبو ہاں سبحان اللہ. گل ختم کریے ٹائم ہو گیا مینوں پتہ ہے. ایک کری پھر کبو سبحان اللہ. بابا جیڑا ہتھاں نال پکایا جائے 11ویں شریف دا لنگر ہتھاں نال پکایا جاندا ہے نہ کھایا جے حرام ہے. نبی دے میلاد دا لنگر ہتھاں نال پکایا جاندا ہے نہ کھایا جے حرام ہے.
کسے مزار دی دیگ ہتھاں نال پکائی جاندی ہے نہ کھایا جے حرام ہے میں کہا جیڑا ہتھاں نال پکایا جائے پڑھیا بھی قرآن جائے او تیرے نزدیک حرام ہے تے جیڑا پیراں چوں نکلے آئے او حلال کیویں ہو گیا اے جی اے نبی دے قدماں دے وچوں نکلے آئے میں کہا جیڑا نبی دے قدماں دے وچوں نکلے اونوں حلال سمجھ کے پیے تے اللہ بیماریاں دور کر چھڑدا ہے تے جدے متعلق نبی نے حکم دیتا ہے اگر او کام کر لئیے تے رب پھر بھی برکت عطا فرما چھڑدا ہے وما علینا الا البلاغ المبین